دی ٹھنڈک دل دا چین مل کے کہنا اکھ دی ٹھنڈک دل دا چین یہ اوکھا لگتا ہے ایک کو اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین دل دی ٹھنڈک اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین عزیزان گرامی قدر آپ نے کئی بھائی جناب حضرت امام محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا امام علی مقام کی خدمت درس کیتا کہ یا امام پاک کی وجہ ہے سارے مکی دے لوگاں نے صحابہ کرام نے تو انہوں مشورہ دیتا ہے کہ تسی نہ جاؤ کہ کوفی وفادار نہیں تسی پھر بھی اس وعدے انہاں دی گلاں ساری انہاں دیاں جتنے انہاں دے تو انہوں گزارشات کتنی ساری انہوں ٹھکرا کے پھر بھی کربلا دا سفر پہ کر دیو کوفی کیوں جاندے پہ ہو حسین ابن علی فرمان لگے انا نائم فضمنی الى صدری وقبل بین عینی عزیزان اکرامی قدر مولا حسین محمد بن حنفیہ نے جواب دے دیں تو پوچھتا پہ آئے میرے ویر کہ میں کربلا کا سفر کیوں پہ کرنا فرمایا انا نائم فضمنی الى صدری اب فرماتے نے میں تا ستا پہ آسان میری اکھ لگ گئی لیکن مقدرہ دی اکھ کھل گئی نانا مصطفیٰ گئے فرمانے نے فضمنی الى صدری نانا مصطفیٰ نے آکے میں نے اپنے سینے دے نال لایا فرمایا وقبل بین عینی نانے مصطفیٰ نے میری اکھاں دے درمیان پیار کیتا ہے میں نے بوسہ دیتا فرمایا قال یا حسین او میرے لاڈلے حسین یا تراہ عینی حسین تو میری اکھاں دی ٹھنڈکے حسین تو میری اکھاں دی ٹھنڈکے فرمایا حسین جلدی کرے راگ جا کربلا دی طرف جا میں پوچھیا نانا کربلا کیوں جانے فرمایا کربلا اس وجہ تو جانے تاکہ میرا فرمان سچا ہو جائے اللہ کا قرآن سچا ہو جائے کائنات میں پتہ چل جائے تیرا نانا بھی سچا ہے تے تو بھی سچا ہے ناڑے کائنات میں پتہ چلے کہ جس دا نانا عرشاں تے معراج کرن گیا عرش معلا بنا آیا او حسین کربلا گیا کربلا معلا کر آیا حسین جا حسین عراق دی طرف جانا کربلا دی طرف جانا نہ کیوں ایک شاعر کے اندر اس وجہ تو چل دلا ہوں ڈھونڈن چلیے تے گھری سجن نہیں ملتے بن تکلیفوں مل دے نہیں محرم راز جو دل دے فرمایا حسین کربلا دی طرف جا حسین کربلا دی طرف جانا محمد بن حنفیہ نو تیرا تے میرا امام جواب دے لے اے میرے پیارے ویر اس وجہ تو کربلا چلا کائنات جس رب نو راضی کرن واسطے مکے پیاں دیے میں کائنات نو دساں گا اگر مراد سچی ہوئے مکے والا کربلا وچ بھی مل جانا ہے تسی مکے پیاں دے ہو کربلا دے اندر بھی مکے دا مالک مل جانا ہے کوئی شاعر کہندا ہے کسے دور تے جلوہ کسے دور تے جلوہ تکیا ہے کسے تن چروا کے ویکھ لیا شبیر نے کربل وچ سارا کنبا کوہا کے ویکھ لیا کسے دور تے جلوہ تکیا ہے کسے تن چروا کے ویکھ لیا شبیر نے کربل وچ سارا گھر بار لٹا کے ویکھ لیا ہر کوئی تکنا چاہتا ہے محبوب نو گھر وچ صدقے تے پر سید یار نیزے تے قرآن سنا کے ویکھ لیا اگے فرماندے نے جندی خاطر لمیاں کردا سی او جندی خاطر لمیاں کردا سی محبوب نمازاں طیبہ وچ جویں نیتی سید کربل وچ سرکار نے آ کے ویکھ لیا فرمایا جڑا نانا مکے دے مدینے دے اندر حسین پشتے سوار ہوندے سن تے نمازاں لمیاں کردے سن اج حسین نے کربل وچ او نماز نیتی کہ نماز والا خود نماز دے فکر پیا کردا ہے